ادب دہک بیا عہد توڑ کو پجیا ممتاز مزاح نگار مشتاق احمد یوسفی دنیا تو جھوک لڈا گے کراچی دے نجی ہسپتال وچ زیر علاج ہن انہاں دی عمر 95 سال تے او کافی عرصے تو علی ہن مشتاق احمد یوسفی کو ستارہ امتیاز تے ہلال امتیاز تو بھی نوازیا گیا عام انتخابات 2018 دی گہما گہمی کاغذ تے نامزدگی مسترد تھیون دے خلاف امیدواراں دیاں اپیلاں الیکشن کمیشن 21 اپیلیٹ ٹریبونلز تشکیل ڈیٹ تے درخواستاں 22 جون تک دائر کیتیاں ون سکسن عمران خان صاحب نے ثبوت دیا ہے کہ وہ ایک اناڑی سیاستدان ہے دو وزارت اعلیٰ کا انہیں چناؤ دیا گیا کے پی اور پنجاب دونوں میں وہ فیصلہ نہیں کر سکے سابق وزیر داخلہ احسن اقبال دی پی ٹی آئی سربراہ عمران خان تے کڑی تنقید اکیندن عمران خان ثابت کیا جو او اناڑی سیاستدان ہیں انہاں کو کوئی تجربہ کہنی 20 کروڑ عوام دی قیادت کیویں کر سکدے وڈی وڈی لینڈ کروزر والے ٹکٹ گن گے کنٹینر تے نچن دے مار کھان والے ورکرز رہ گئے ٹکٹاں دے معاملے تے کپتان وڈا چھکا مارے کیپٹن صفدر دا لفظی وار اکھے دن چودھری نثار دی گال وڈیا دا معاملہ ہے وال دوستی تھی ویسی